رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبیٰ شبیہ سراد دلہا نور مجسم شفیع معظم رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے دربار دربار کے اندر بے شمار اور لا تعداد درود و سلام کا نذرانہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار درود شریف پڑھن دی فضیلت اور برکت بیان کردے ہویا الحمدللہ اج دا یہ چوتھا جمعۃ المبارک ہے۔ درود شریف پڑھنے دیاں بے شمار فضیلتاں نے، بے شمار برکتاں نے۔ درود پاک ہر مصیبت، ہر پریشانی، ہر دکھ اور ہر مشکل دا حل ہے۔ درود شریف قبر و حشر دی مشکلات اور تکلیفاں اور آزمائشاں اور سختیاں دا حل ہے، اور دنیا و آخرت دی تمام مشکلات دو بچن دا، دنیا اور آخرت دیاں تمام تکلیفاں تو محفوظ رہن دا، بے شمار تکلیفاں تو بچن دا ایک بہترین ذریعہ ہے، بہترین ذریعہ ہے۔ حضرات ذی وقار سنن ترمذی دے اندر حدیث پاک موجود ہے، حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ آئے تے کہندے نے یا رسول اللہ میں تواڈے تے بہت زیادہ درود شریف پڑھدا ہوں۔ یا رسول اللہ جڑے میرے اوراد و وظائف دے اوقات نے، جس وقت میں وظائف پڑھنا، ورد کرنا، آقا جڑے اوقات نے اونا اوقات وچوں میں کنا حصہ درود شریف پڑھیا کرا، جنہ بھی وقت میں اوراد و وظائف تے لگانا میں کتنا وقت درود شریف پڑھیا کرا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابی بن کعب جنہ تیرا دل کر دے، جنی تیری مرضی ہوئے پڑھ لیا کر۔ عرض کی تھی یا رسول اللہ چوتھا حصہ پڑھ لیا کرا، چوتھا حصہ؟ تو میرے کریم آقا نے فرمایا جنی تیری مرضی ہوئے پڑھ لیا کر، ہاں اگر تو اور زیادہ کریں تو تیرے واسطے بہتر ہے، اگر زیادہ پڑھیں تو تیرے واسطے بہتر ہے۔ پھر عرض کی تھی یا رسول اللہ میں اپنے اوراد و وظائف دا جڑا وقت ہے، جڑے اوقات نے، انہاں چو ادھا وقت جڑا ہے تواڈے تے درود شریف پڑھ لیا کراں۔ تو میرے آقا نے فرمایا جنی تیری مرضی ہوئے اونا ہی پڑھ لیا کر، ہاں اگر تو اے دے نالوں بھی زیادہ کریں تو پھر بھی تیرے واسطے بہتر ہے۔ عرض کی تھی یا رسول اللہ 2/3 حصہ میں پڑھ لیا کراں، 2/3 حصہ؟ تو نبی کریم علیہ السلام نے فرمایا جنی تیری مرضی ہوئے پڑھ لیا کر، ہاں اگر اے دے نالوں زیادہ کریں تو پھر تیرے واسطے بہتر ہے۔ پھر عرض کی تھی یا رسول اللہ جتنے اوراد و وظائف دا اوقات نے
میں سارا وقت جڑا ہے میں تواڈے تے درود ہی پڑھدا رہا کراں. تو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جے سارا وقت میرے تے درود ہی پڑھدا رہے نا. ترمذی شریف دی حدیث ہے, سیاہ ستہ دی روایت ہے, میرے کریم آقا نے فرمایا جے سارا وقت درود ہی پڑھتا رہے تو پھر درود شریف تیرے سارے غماں نو دور کرنے واسطے کافی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ جے تو میرے تے درود ہی پڑھتا رہے پھر تیرے سارے غم مک جان گے, تیریاں ساریاں فکراں مک جان گیاں, اور اگے میرے کریم آقا نے فرمایا تیرے سارے گناہ مٹا دیتے جان گے, تیرے سارے گناہ مٹ جان گے. لو جی نبی پاک دی اس حدیث تو پتہ چلیا کہ درود شریف پڑھن دے نال غم مک جاندے نے, پریشانیاں مک جاندیاں نے, اے فکر مک جاندے نے, اور اے دے نال نال میرا اللہ گناہ بھی معاف فرما دیتا ہے. اللہ تبارک و تعالی رب العالمین گناہ بھی معاف کر دے. اور ایک اور روایت دے اندر یہ الفاظ موجود نے, میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے تے کثرت دے نال درود شریف بھیجیا کرو, کثرت دے نال درود پڑھیا کرو. فرمایا کثرت دے نال درود پڑھن دی برکت دے نال فرمایا تواڈے سارے غم دور ہو جان گے, پریشانیاں دور ہو جان گیاں, مصیبتاں دور ہو جانیاں, آفات و بلیات دور ہو جان گے. فرمایا تواڈیاں مشکلاں آسان ہو جان گیاں, تواڈیاں مشکلاں آسان ہو جان گیاں. تے جدو خود رسول کریم صلی اللہ علیہ وسلم فرما رہے نے کہ اے بندیا درود پڑھ, درود پڑھن دی وجہ دے نال برکت دے نال اللہ تعالیٰ تیرے غم دور کر دے گا, پریشانیاں دور فرما دے گا, مشکلہ آسان کر دے گا. تے پھر سانو اپنے آقا دے فرمان تے عمل کیوں نہیں کرنا چاہیے؟ پھر سانو زیادہ تو زیادہ مصطفیٰ دی ذات تے درود بھیجنا چاہیے. میرے پیارے کریم آقا علیہ السلام دی ایک اور حدیث مبارکہ, حضور علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ہر دن ہر روز میرے تے 500 مرتبہ درود شریف پڑھے گا. کتنی مرتبہ؟ 500 مرتبہ درود پاک بھیجے گا. میرے تے تیرے لجپال آقا نے فرمایا او بندہ کدی بھی کسے دا محتاج نہیں ہوئے گا. او بندہ کسے دا محتاج, اللہ تو سوا کسے دا محتاج نہیں ہوئے گا. اللہ پاک انہوں کسے دے گے ہاتھ پھیلان تو محفوظ فرما دے گا. تے محتاج ہونا بھی رب دا ہی چاہیے. اللہ تعالیٰ اپنے تو علاوہ کسے دا محتاج نہ بناوے. معلوم ہو یا درود شریف پڑھن دی ایک برکت یہ بھی ہے کہ اللہ تبارک و تعالی رزق دے اندر فراوانی کر دیندا ہے, رزق دے اندر برکت عطا کر دیندا ہے. اللہ تعالی رزق دے اندر فراخی کر دیندا ہے, اور اللہ اپنے تو علاوہ کسے بندے دا محتاج بناندا, کسے دا محتاج اللہ پاک نہیں بناندا. اے درود شریف پڑھن دی برکت ہے, درود پاک پڑھن دی فضیلت ہے, اور درود پاک وہ وظیفہ ہے کہ جیڑا دنیا تے بھی فائدہ دیندا ہے, موت ویلے بھی فائدہ دیندا ہے, موت آن تو بعد بھی فائدہ دیندا ہے. خدا دی قسم قبر وچ ٹر جائے گا پھر بھی درود فائدہ دے گا, حشر وچ ٹر جائے گا پھر بھی درود فائدہ دے گا, پھر بھی درود پاک دا فائدہ ہوئے گا. حضرات گرامی, ایک مالدار بندہ سی, تاجر سی. وقت ایسا آ گیا ماڑا بیچارہ غربت آ گئی, کسے کو انہوں نے 500 دینار دارے لے سن, قرض خان راہ وچ ڈک لیا. اس آکھیا پیسے دے, اس آکھیا میرے کل کوئی نہیں, غریب ہاں, مسکین ہاں, ماڑا ہو گیا, نہیں عطا کر سکدا. اس آکھیا چل قاضی دے کول, قاضی دی عدالت میں چل. اس بندے نو لے کے گئے, قاضی نے اس نو آکھیا مقروض نو,
काजी ने आख्या या 500 दिनार अदा कर, अपना कर्जा दे वापस कर, या अपना जामिन दे ते या जेल जान वास्ते तैयार हो जा। हुण वो माड़ा सी, गरीब सी, उहदे कोल जामिन भी कोई नहीं, 500 दिनार भी कोई नहीं। उस आख्या मैं माड़ा, मैं गरीब हाँ। हुण माड़े बंदे दा जामिन कौन बने? जेड़ा माड़ा बंदा हुंदा है, गरीब हुंदा है, ओदा जामिन कौन बनदा है? जमानत कोई देंदा है? माड़े बंदे दा कौन बनदा है? अपने रिश्तेदार साथ छड़ जांदे ने, ओ भी मिलन तो गवारा ना, गवारी उन्होंने गुजरदी है, मिलना गवारा नहीं करते। उन्होंने मिलिए तो वह समझते हैं पैसे ही ना किधरे मंग लवे। ते माड़े बंदे का तो हाल है, जो औखा वेला आ जाए तो कोई नहीं बनता। इस वास्ते आरफे खड़ी मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह के ताला आपने फरमाया हजरत आरफे खड़ी मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह के बड़े प्यारे अंदाज नाल समझाते हैं, फरमाते ने रोगां विचों रोग मोहम्मद ते जिसदा नाम गरीबी, ओ कंड करके लग जांदे ने रिश्तेदार करीबी। मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम दे प्यारे गुलामों, वो गरीब ते मस्कीन आदमी जिसदा ना कोई जामिन है ते ना कोई दिनार नहीं, ओदे कोल काजी नूं कहन लगा मेरे कोल ते कोई दिरमो दिनार नहीं है, ना कोई मेरा जामिन है, मैं बड़ा गरीब ते मस्कीन जे आदमी हूं। काजी ने आख्या फिर जेल जान वास्ते तैयार हो जाओ। ओ गरीब बंदा कहंदा है काजी साहब मैं जेल जान वास्ते तैयार हूं, लेकिन इस तो पहले मैं गुजारिश करना चाहना हूं, मैनू एक रात की मोहलत दी जाए, मैं अपनी बीवी बच्चियां दे अंदर एक रात गुजारना चाहना हूं, सुबह मैं तुहाडी अदालत दोबारा आ जाऊंगा। हजराते गिरामी काजी बोलिया ते कहने लगा पता नहीं सवेरे तू वापस आवे या ना आवे, तेरा कोई जामिन होना चाहिए है। उन्हें आख्या कोई दुनियादार ते मेरा जामिन नहीं है, मेरा जामिन काली कमली वाला है। मेरा जामिन कौन है? तवज्जो है तुहाडी? इंशाअल्लाह तवज्जो रही तो बड़ा मजा आएगा। मोहब्बत ना जरा बोलो सुभान अल्लाह। उस आखिया कोई दुनियादार मेरा जामिन बनने वास्ते तैयार नहीं है, मेरा जामिन काली कमली वाला है, मेरा जामिन लजपाल करीम आका अलैहिस्सलाम ने जिदों प्यारे करीम आका अलैहिस्सलाम दा नाम आया, उस काजी ने आख्या ठीक है तेनू मैं मोहलत देना, एक रात अपनी बीवी बच्चियां दे कोल जाके गुजार ले। हजराते गिरामी ओ मकरूर आदमी गरीब आदमी अपने घर विच गया, अपनी बीवी नू सारा वाकया जाके सुनाया। उस सारा वाकया जो सुनाया, बीवी सबर वाली सी, ना शुक्री करने वाली नहीं सी, अपने शौहर की मदद करने वाली सी, अपने शौहर की इमदाद करने वाली सी। उस साबरा ते शाकिरा औरत ने गल सुनी, उसकी बीवी ने आखिया ऐ मेरे सिर दे ताज परेशान ना हो, जिदा जामिन कमली वाला होवे ओनू परेशान होने की लोड़ कोई नहीं, जिदा जामिन कमली वाला होवे ओनू परेशान होने की जरूरत नहीं है, ओदी दुनिया भी बेहतर हो जाती है ते आखिरत भी बेहतर हो जाती है। हजराते गिरामी रात का टाइम होया, ओ गरीब ते मस्कीन आदमी मकरूज आदमी रात का वेला होया, सौन तो पहले जो अपनी बिस्तर ते गया, अपने बिस्तर ते जाके अपनी अखां विचों हंझू तारी ओदे हो गए ने, अज रोंदा पिया है, नाले करीम आका अलैहिस्सलाम नू याद पिया करता है, प्यारे करीम आका अलैहिस्सलाम ते दुरूद पाक पढ़ता जा रहा है, मेरे आका करीम अलैहिस्सलाम ते दुरूद पाक दे नजराना पेश करता जा रहा है, मेरे आका की बारगाह के अंदर दुरूद पाक दे गजरे पेश करता जा रहा है। ओ मकरूज आदमी मेरे आका ते दुरूद पढ़ता जा रहा है, अज दुरूद पढ़दियां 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 पढ़दियां
سو گیا ہے جدوں ایشور دیاں اکھاں بند ہوئیاں قسمت دا ستارہ چمکیا اج بختاں دا ستارہ چمکیا اس بندے دے خواب دے اندر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آ گئے او دی خواب دے اندر میرے پیارے کریم آقا علیہ السلام آ گئے میرے لجپال کریم آقا علیہ السلام دی جلوہ گری ہو گئے میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا او میرے امتیا پریشان کیوں نظر آ رہے ہیں عرض کی سرکار 500 درہم دا 500 دینار دا مقروض ہوں میرے کو 5 دینار بھی کوئی نہیں ہے میں بڑا پریشان ہوں میرے پیارے کریم آقا علیہ السلام نے خواب دے اندر فرمایا جا وقت دے بادشاہ دے وزیر دے کول چلا جاؤ اور اس وزیر نو جا کے میرے ولوں آکھی میرا پیغام دینی جا کے کہ اللہ دے پیارے محبوب دا پیغام ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے میرے ولوں 500 دینار قرضہ ادا کر دے اگر دلیل دے طور پہ سوال کرے اس نو اے سوال دے جواب دے دیں کہ راتی ساری ہر رات نو تو نبی پاک علیہ السلام تے 1000 مرتبہ درود پڑھنا ہونا ہے ہر رات نو سون تو پہلے نبی پاک علیہ السلام دی ذات 1000 مرتبہ درود پاک پڑھ کے سونا ہونا ہے پچھلی راتی تینوں اج گنتی کردیاں بھول گیا سی تیرے خیال وچ یہ آیا سی ہو سکتا ہے پتہ نہیں گنتی پوری ہوئی ہے کہ نہیں حالانکہ 1000 مرتبہ درود پاک پڑھ چکیا سی یہ نشانی انہوں بیان کر دیں حضرات گرامی صبح دا ٹائم ہویا اج وہ بندہ چڑھدا چڑھدا وزیر دے دربار تے گیا وزیر دے گھر وچ گیا جا کے دروازہ کھٹکھٹایا اگوں وزیر باہر نکلیا وزیر نے آکھیا دس کیویں آیا ہے اسے آکھیا آپ نہیں آیا اللہ دے محبوب دا بھیجیا ہویا آیا وا اس آکھیا میں آپ نہیں آیا اللہ دے محبوب دا بھیجیا ہویا آیا وا اس آکھیا کی مطلب اس آکھیا نبی پاک علیہ السلام خواب وچ تشریف لے آئے نے تے پیارے کریم آقا علیہ السلام دا پیغام ہے کہ میرے والو 500 دینار قرضہ ادا کر اس آکھیا کی دلیل ہے تیرے کول کہ تیری خواب وچ نبی پاک آئے نے اور ایک پیغام میرے واسطے بھیجیا ہے اس آکھیا نبی پاک علیہ السلام نے دلیل بھی دیتی ہے تو ہر رات نو 1000 واری درود پڑھ کے نہیں سوندا ہر روز رات نو 1000 واری اور جڑی پیچھے رات گزری ہے تو پڑھ دیاں بھول گیا سی کہ پتہ نہیں 1000 پورا ہویا کہ نہیں حالانکہ 1000 پورا ہو گیا سی وہ بھولیا سی کہ نہیں بھولیا اس آکھیا بالکل گل ٹھیک ہے تیرا خواب سچا ہے میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلام اس وزیر نے اس بندے نو اندر بلایا اج بڑا سونا بستر کیتا بستر تے بٹھایا آپ تھلے بیٹھا وزیر بولیا تے کہنے لگا بڑا سونا خواب سنایا دے حضرات گرامی اس وزیر نے اس بندے دوواں اکھاں دے درمیان بوسا لیا دوواں اکھاں دے درمیان بوسا لیا اس آکھیا میرے کملی والے آقا دا پیغام پہنچان والا ہے تو بوسا لا کے کہنا ہوئے گا جھنا اکھیاں میرا دل بر ڈیٹھا اسائیو اکھیاں تک لیاں اور تو ملیو تے ماہی ملے یار تے ہن آسا لگ گئیاں میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں اس وزیر نے متھے تے بوسا لیا اور وزیر نے 500 دینار پیش کیتے اس آکھیا لے اے 500 دینار تیرے واسطے 500 دینار اور پیش کیتے لے اے 500 دینار تیری بیوی واسطے 500 دینار اور پیش کیتے لے 500 دینار تیرے بچیاں واسطے 500 دینار اور پیش کیتے لے اے تیرا انعام ہے تو مینوں سچا خواب سنایا ہے جدے کلو 5 دینار بھی نہیں سی 2
2000 दिनार ਉਹਦੇ ਕੋਲ आ गए। पतना बोलो जरा सुभान अल्लाह। किन्ने दिनार आ गए? 2000 दिनार वो वजीर ने पेश किए। ऐ तेरा इनाम है। मेरे प्यारे करीमा शराब दे प्यारे गुलामों 2000 दिनार लेके आया वापस ਉਹਦੇ ਕੋਲ ਜਿਹਦਾ ਕਰਜ਼ਾ ਦੇਣਾ ਸੀ। ਉਹਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਇਆ, ਆ ਬਈ ਬਾਹਰ ਆ, ਬੜਿਆ ਤੂੰ ਮੈਨੂੰ ਜੇਲ੍ਹ 'ਚ ਕਰਾਂਦਾ ਸੀ ਪਿਆ ਤੇ ਕਾਜ਼ੀ ਦੀ ਅਦਾਲਤ 'ਚ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਸੀ, ਮੈਂ ਤੇਰਾ ਕਰਜ਼ਾ ਦੇਣਾ ਸੀ, ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਕਾਜ਼ੀ ਦੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲ, ਮੈਂ ਤੇਰੇ 500 ਦਿਨਾਰ ਕਰਜ਼ਾ ਅਦਾ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਮੇਰੇ ਨਾਲ ਆ, 500 दिनार तेरा कर्जा अदा कर रहा। वो बाहर निकलिया, वो परेशान हो सके, तेरे को 5 दिनार भी नहीं सी, तेरे को किथों आ गए, तेरे को किथों आ गए। ओ मकरूश कहना है जदारा खा कमली वाला जदारा खा कमली वाला कौन मिटावने वाला पालो प्यार दे नाल जुदा रखा कमली वाला जुदा रखा कमली जुदा रखा कमली वाला कौन मिटावने दिनार तेरे को कहने आ गए। जदी उस सोने नाल लग गई ये, जदी उस सोने नाल लग गई ये, जदी उस सोने नाल लग गई ये, ओ तोड़ने सोने नाल लग गई जेड़ा तोड़न भावन वाला। उस आख्या चला मेरे नाल काजी दे दरबार ते। हजरात वो काजी दे दरबार ते जदों दोवें काजी दे दरबार च पहुंचे ना ते काजी अपनी मसनद तो उठ के खड़ा हो गया है। काजी अपनी मसनद उठ के खड़ा हो गया। काजी ने 500 दिनार उस बंदे दे हवाले कीते। उस आखिया ऐला फड़, मैं राती सुता, मैं प्यारे करीम आका ने मेरे ते करम नवाजी फरमाई, राती ख्वाब विच आके काली कंबली वाले ने मैनू हुक्म फरमाया कि तू उस बंदे दा कर्जा अपने वल्लों अदा कर दे, अपने वल्लों अदा कर दे। लै फट 500 दिनार मैं तेनू दे देते। किन्ने हो गए? 2500। किन्ने हो गए? 2500। जो काजी ने 500 दिनार दिते ना ते ओ जिदा कर्जा देना सी ना वो भी कहन लगा मैं कर्जा माफ करना वा, मैं कर्जा माफ करना। भाई तेनू की बन गया? तू ते जेले करानू टुरदा फिरदा सी, तू क्यों माफ किया? उस आख्या जड़ा राती सोना तेरी ख्वाब विच आया सी ना, मेरी ख्वाब विच आके लजपाल आका ने फरमाया सी ओदा कर्जा माफ कर दे, मैं भी अपना कर्जा जड़ा लेने पैसे माफ करना वा, 500 दिनार पल्लियों देना वा, 500 दिनार मैं नजराना पेश करना, मैं पल्लियों देना। लो 500 उन्हें दिते ते किन्ने हो गए? 3000। जिद को 3 दिनार नहीं सी, 3000 दिनार लैके हसदियां ते मुस्कुरादियां अपने घर विच आया। नगर नगर करिया करिया गली गली मेरे करीम आका अलैहिस्सलाम दे नारे लगा रहे ने और खुशी का इजहार पिया करता है। पहले परेशान सी, हुण खुश नजर आ रहा है। किसी ने पूछा पहले रोंदा सी, परेशान सी, हुण की वजह बन गई? बड़ा हसदा है पिया, मुस्कुरांदा है पिया, बड़ा खुश नजर आ रहा है। उस आख्या जे सहारा ना समझे ज़माना मुझे, बेसहारा ना समझे। वो तो खुश सी ना, तुसी भी जरा खुश हो के पढ़ लो।
لباں تے مسکراہٹ رکھیا کرو. جدا قرضہ اتر جائے خوش نہیں ہوندا. جنہیں ایک 100 روپیہ بھی دینا ہوئے صحیح واپس. جنہیں 100 روپیہ بھی دینا ہوئے نا خدا دی قسم وہ بندہ پریشان رہندا ہے. تو جدو 100 روپیہ قرضہ لے جائے نا وہ ہولا ہو جاندہ ہے بندہ. دل و دماغ دا جڑا نا ہولا ہو جاندہ, فکر مک جاندی ہے کہ یا اللہ تیرا شکر ہے پیسے دینے سن تے پار سروں لے گیا ہے. تے جدے سروں پار لے جائے وہ خوش ہوندہ ہے کہ نہیں ہوندہ. پیار دے نال پڑھو وہ کہندا ہوئے گا بے شاہارا نہ سمجھے زمانہ مجھے, بے شاہارا نہ سمجھے زمانہ مجھے. پڑھو نا پیار نال بے شاہارا نہ سمجھے ہم غریبوں کا یا کام مدینے میں ہے. ہم غریبوں کا یا کام مدینے میں ہے. ہم غریبوں کا آقا مدینے. میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلام حضرت سفیان ثوری رحمت اللہ کے تعالی آپ فرماندے نے میں خانہ کعبہ حج کرنا واسطے گیا. فرماندے نے میں خانہ کعبہ دا طواف پیا کرنا. میں ویکھیا ایک بندے نو ہر قدم تے نبی پاک علیہ السلام تے درود پاک پیا پڑھدا ہے. اج خانہ کعبہ دا طواف کردیاں ہر قدم تے نبی پاک تے درود السلام پیا پڑھدا ہے. میدانی عرفات پہ جانا ہے میرے پیارے کریم آقا تے درود پاک پڑھدا ہے. صفا تے مروہ تے دوڑا لگانا ہے میرے پیارے کریم آقا تے درود پاک پڑھدا ہے. حضرت سفیان ثوری رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا میں اس بندے کو آکھیا او بندیاں ہر مقام تے پڑھن واسطے علیحدہ دعاواں موجود نے. تلبیہ پڑھ لبیک اللہم لبیک اے صدامہ بلند کر. تو نبی پاک علیہ السلام تے ہر مقام تے ہر قدم تے درود پاک پڑھتا پیا ہے. حضرات گرامی او آدمی بولیا کہنے لگا سرکار یہ پیچھے بڑا ایک پیارا واقعہ بڑا عجیب واقعہ ہے. حضرت سفیان ثوری رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا میں وہ سنا تے صحیح ذرا کی واقعہ ہے. وہ ساتھیا میں تے میرا باپ تمہیں حج کرنا واسطے آ رہے سن. رستے دے اندر میرے باپ دا وقت اخیر آ گیا. میرا باپ فوت ہو گیا. میں اپنے باپ دے چہرے دے اوتے کپڑا پا دیتا. تھوڑی دیر تو بعد ویکھیا کی میں اپنے باپ دے چہرے تو کپڑا اٹھا کے ویکھیا میرے باپ دا چہرہ کالا سیاہ ہو گیا سی. میرے باپ دا چہرہ متغیر ہو گیا. میرے باپ دا چہرہ میرے باپ دی شکل بگڑ گئی. میں بڑا پریشان ہویا. ایسے عالم دے اندر میں کی کراں. میں اپنے باپ دا چہرہ کسی نو وکھا بھی نہیں سکدا. میں بڑا پریشان ہو گیا. آخر بیٹھیاں مینوں اونگ آ گئی. اسے پریشانی دے عالم دے اندر مینوں نیند تاری ہوئی. میں خواب وچ ویکھیا کہ ایک نقاب پوش آدمی اپنے گھوڑے تے سوار ہو کے میرے باپ دے لاشے دے قریب ہوندا جا رہا ہے. جدوں میرے باپ دے لاشے دے قریب آیا میرے باپ دے چہرے تو کپڑا اٹھایا. اج ویکھیا کہ میرے باپ دا چہرہ کالا سیاہ ہویا سی. چہرہ متغیر ہو گیا سی. جدوں اس آن والے نے میرے باپ دے چہرے دے اوتے اپنا پیارا گورا ہاتھ پھیریا. میرے باپ دا چہرہ ان سفید ہو گیا دودھ نالوں زیادہ سفید ہو گیا سی. میرے باپ دا چہرہ دودھ نالوں زیادہ سفید ہو گیا سی. حضرات گرامی وہ آدمی کہنا ہے میں اس نقاب پوش نو پوچھیا اے سونی صورت والے اج آن والے تو کون ہے. اج جدوں آن والے نے پھر اپنا نقاب اٹھایا اپنا نقاب ہٹایا. فرماندے نے جدوں میں چہرہ ویکھیا اس آن والے دا چہرہ 14ویں رات دے چاند نالوں زیادہ چمک رہا سی. آن والے نے جواب دیتا اس آکھیا نام میرا محمد شریف بلے تے آمنہ بی بی دا جایا اللہ دا میں سچا
نبی پاک علیہ السلام نے اپنا تعارف کروایا. آقا کریم علیہ السلام نے فرمایا میرا نام محمد ہے, میں تیرا نبی ہوں. اج میں تیرا نبی تیرے باپ دی مدد کرنے واسطے آ گیا. اس آخیا میں پیارے کریم آقا دے قدماں نوں جفا مار رہا ہوں. آقا کریم علیہ السلام دے قدم مبارک چوم کے ہاتھ بن کے عرض کی سونیا لجپال کریم آقا میرے باپ دی بڑی پیڑی حالت ہو چکی سی, میرے باپ دا چہرہ سیاہ ہو چکیا سی. سرکار تسی میرے باپ دی مدد فرمائیے. اج میرے باپ ایسا کیڑا عمل کیتا ہے جس کی وجہ تو میرے باپ دے کرم نوازی فرمائیے. میرا باپ دنیا تے ایسا کیڑا چنگا عمل کرتا رہا ہے. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے نوجوانا تیرا باپ رات دے ٹائم جدو بستر تے جانا سی اج سون تو پہلے تیرا باپ میری ذات 100 مرتبہ درود و سلام پڑھدا ہوندا سی. اور دوسری روایت وچ یہ الفاظ ہوندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات دے ٹائم سون تو پہلے تیرا باپ میرے تے کثرت دے نال درود پاک بھیجدا ہوندا سی, کثرت دے نال درود پاک پڑھدا ہوندا سی. میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں موت تو بعد کیسی سختی آ گئی, موت تو بعد کیسی پریشانی آ گئی. اللہ تبارک و تعالی نے درود پاک دی برکت دے نال اور اللہ تبارک و تعالی نے چہرہ پہلے دی طرح بنا دیتا, چہرہ پہلے دی طرح روشن ہو گیا ہے. درود پاک پڑھن دی یہ برکت ہے. اللہ تبارک و تعالی موت ویلے بھی آسانیاں پیدا فرما دے گا. اللہ تبارک و تعالی آسانیاں پیدا فرما دیندا ہے. اے درود پڑھن دیاں برکتاں نے. پیارے کریم آقا تے پیارے کریم آقا علیہ السلام تے درود پاک اگر دنیا تے کوئی غم آ جائے پریشانی آ جائے پھر بھی درود دی برکت دے نال حل ہوے گی. اگر موت ویلے مشکل آ جائے پھر بھی درود پاک دی برکت دے نال مشکل آسان ہوے گی. میں تے کہنا قبر وچ ٹر جاویں گا تے پھر بھی درود پاک دی برکت دے نال اللہ تعالی آسانیاں پیدا فرمائے گا. درود پاک دیاں برکتاں حضرت شیخ شبلی رحمت اللہ کے تعالی علیہ فرماندے نے میرا ایک ہمسایا مر گیا قبر ٹر گیا, خواب وچ اونوں ویکھیا, خواب وچ ویکھیا تے پوچھیا سنا تیرا کی حال ہے کیسی بیتی تیرے تے. اس آخیا میں قبر وچ گیا ہاں منکر نکیر آ گئے سوال و جواب کرنے والے, سوال کرنے والے منکر نکیر آ گئے, انہاں مینوں سوال پوچھے تے میری زبان بند ہو گئی. او مرن والا خواب وچ دسدا پیا. اس آخیا میری زبان بند ہو گئی حتیٰ کہ مینوں خیال آیا کہ پتہ نہیں میری موت ایمان تے ہوئی ہے کہ نہیں, میں ایمان دی حالت نہ مریا کہ نہیں مریا, مسلمان بھی مریا کہ نہیں. اتنے تک میری زبان بند ہو گئی, کسی سوال کا جواب نہ مینوں آیا. اس مرن والے نے خواب وچ آ کے دسیا. اس آخیا پھر اچانک ایک فرشتہ آیا. کون آیا؟ اچانک ایک فرشتہ آیا. اس فرشتے دی آن دی برکت نال ہویا کہ منکر نکیر مینوں سوال کرن لگ پے. او سوال کری جا رہے سن, میں ادھروں جواب دیتی جا رہا, میں ادھروں جواب دیتی جا رہا. او مرن والا جڑی میت سی اونے اس آن والے فرشتے نو پوچھیا. اس آکھیا منکر نکیر مینوں سوال پہ کر دے سن, پہلے مینوں جواب نہیں سی آ رہے, تو آیا تے تیرے آن دے نال میری زبان کھلی اور جواب آن لگ پے. آخر تو کون ہے؟ اس آکھیا یاد کر دنیا تے رہ کے نبی پاک دے درود پڑھدا رہے ہیں, ایک قبر دی بات درود پاک پڑھدا رہے ہیں. اس آکھیا جڑا دنیا تے رہ کے پیارے کریم آقا علیہ السلام تے درود و سلام پڑھدا رہا ہے نا, تو درود پاک پڑھیا سی, اللہ نے مینوں درود پڑھن دی برکت نال مینوں او دی درود دے بعد پیدا فرمایا. درود پاک پڑھن تو بعد درود پاک پڑھنا مینوں پیدا کیتا. میں او درود پاک دی برکت نال پیدا ہون والا فرشتہ ہاں جڑا تیری قبر وچ تیری مدد کرنے واسطے آ گیا. معلوم ہویا دنیا تے درود پڑھے گا نا تے خدا دی قسم قبر وچ بھی مشکلاں آسان ہوندیاں, قبر وچ بھی مشکلاں آسان ہو جاندیاں نے. اور ایک اور حضرت حسن بصری دا بڑی پیاری روایت ہے. حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی علیہ آپ دے کول ایک عورت آ گئی. عورت آ کے بولی کیا لگی سرکار
میری بیٹی وفات پا چکی ہے، میں اپنی بیٹی نو خواب دے اندر دیکھنا چاہنی ہوں، میں معلوم کرنا چاہنی ہوں میری بیٹی دی کیسی حالت ہے، کس حال دے اندر میری بیٹی ہے۔ حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی آپ دے کول عورت آ کے کہنے لگی سرکار مینوں کوئی وظیفہ دس دیو، میں او وظیفہ پڑھا تے خواب دے اندر میری بیٹی دے نال ملاقات ہو جائے۔ ہن وظیفہ حضرت حسن بصری رحمت اللہ علیہ نے دسیا، تسی بھی توجہ دے نال سنیا جے، پڑھیا جے اور غور کریا جے، کتنا پیارا اور آسان وظیفہ ہے۔ اگر کوئی اپنے مرنے والے نال ملاقات کرنا چاہتا ہے، اگر کوئی چاہتا ہے کہ خواب دے اندر میرا فلان مرنے والا او دے نال میری ملاقات ہو جائے، یہ وظیفہ پڑھ لیا جے، اللہ تبارک و تعالی ملاقات وکھا دے، ملاقات کرا دے گا۔ حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا بی بی سن، عشاء دی نماز پڑھنے تو بعد تو 4 رکعت نفل پڑھنے میں، اور انہاں نفلاں دے اندر ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد سورہ تکاثر پڑھنی ہے۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألون یومئذ عن النعیم۔ اے پوری سورہ تکاثر حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا ہر رکعت دے اندر سورہ فاتحہ تو بعد اے سورت پڑھنی ہے، 4 رکعتاں نفل ہی پڑھنے آنے، پھر پڑھ کے جدوں اپنے بستر تے جاویں، اپنے بستر تے جا کے نبی پاک علیہ السلام تے درود پڑھنا ہے، میرے آقا تے درود پڑھدیاں رہنا ہے، اج درود پاک پڑھدیاں رہنا ہے، پڑھدیاں سو جانا ہے، خواب دے اندر تیری بیٹی دے نال ملاقات ہو جائے گی۔ عورت چلدی چلدی اپنے گھر وچ گئی، اج جویں دسیا سی اوویں کیتا، رات دے ٹائم خواب دے اندر او دی بیٹی دے نال ملاقات ہوئی، ویکھیا کہ بیٹی بڑے پیڑے حالات دے اندر، بڑا برا حال ہے اس دی بیٹی دا، گندک دا لباس ہے او دے جسم دے اوتے، پیراں دے اندر بیڑیاں نے اور ہتھاں دے اندر ہتھ کڑیاں نے، اج سخت عذاب دے اندر او دی بیٹی مبتلا ہے۔ اج سویر دا ویلا ہویا، اج چلدی چلدی عورت دوبارہ حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی آپ دے کول آ کے کہندی ہے سرکار راتی میری بیٹی نال ملاقات ہوئی، میں اپنی بیٹی نو ویکھیا ہے، سرکار بڑے عذاب دے اندر مبتلا ویکھیا ہے۔ حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا بی بی اج نبی پاک علیہ السلام تے درود پاک پڑھ اور درود پاک پڑھ، اپنی بیٹی واسطے صدقہ و خیرات کر، اپنی بیٹی واسطے صدقہ کرے گی، ایصال ثواب کرے گی، اللہ پاک تیری بیٹی دی منزلاں نو آسان فرما دے گا۔ اللہ تبارک و تعالی صدقہ و خیرات کرن دی برکت دے نال تیری بیٹی دے عذاب نو اللہ پاک دور فرما دے گا۔ حضرات گرامی چند مہینیاں تو بعد او عورت او لڑکی جڑی ہے حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی آپ دی خواب دے اندر آئی، ویکھیا کہ جنت دے باغ دے اندر بیٹھی ہوئی ہے، ایک تخت دے اوتے لڑکی بیٹھی ہوئی ہے اور او دے سر دے اوتے نورانی تاج، اس تاج دی علمی روشنی مشرق تو لے کے مغرب تک او دی روشنی پھیلی ہوئی ہے، اور لڑکی حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی نے کہنے لگی سرکار مینوں پہچانیا کہ نہیں پہچانیا؟ آپ نے فرمایا لڑکی میں تینوں نہیں پہچانیا۔ او لڑکی بولی کہنے لگی میری والدہ تواڈے کول آئی سی، اج میری ماں نے اب مینوں سخت عذاب دے اندر ویکھیا سی، اج میری ماں نے مینوں شدید عذاب دے اندر مبتلا ویکھیا سی۔ حضرات گرامی او خواب بھی میری ماں دا بالکل سچا سی۔ حضرت خواجہ حسن بصری رحمت اللہ کے تعالی آپ نے فرمایا بیٹی اللہ پاک نے تیرے تے کرم نوازی فرمائی، اللہ پاک نے تیرے تے عذاب نو دور فرما دیتا، اللہ پاک نے تینوں جنت میں جگہ عطا فرمائی، بڑے عالی شان تخت دے اوتے بیٹھی ہوئی ہے، اللہ پاک نے تینوں نورانی تاج عطا فرمایا۔ یہ سارا کس وجہ تو کیڑے عمل دی وجہ تو اللہ پاک نے تیرے تے کرم نوازیاں فرمائیاں نے۔ اور لڑکی بولی کہنے لگی سرکار اج جو کچھ دنوں تو پہلے سرکار ساڈے جڑے قبرستان دے اندر میں موجود ہاں، جس قبرستان دے اندر میں دفن ہاں، ساڈے اس قبرستان وچوں ایک اللہ دا نیک بندہ گزریا، اللہ تبارک و تعالی دا نیک بندہ متقی تے پرہیزگار بندہ گزریا،
پڑھیا نبی پاک دی ذات تے درود و سلام پڑھیا انہیں پیارے کریم آقا تے درود پاک پڑھنے تو بعد او دا ثواب ساڈے سارے قبرستان والیاں ایصال ثواب کر دیتا جے انہیں درود پاک پڑھ کے ایصال ثواب کیتا اس قبرستان دے اندر جس قبر وچ عذاب ہو رہا سی اللہ پاک نے ساریاں قبراں تو عذاب نو دور فرما دیتا ہے ساریاں قبراں تو اللہ پاک نے عذاب نو دور فرما دیتا میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں پھر میں کیوں نہ آکھاں اے درود پاک ہر مشکل دا حل ہے اے درود پاک ہر پریشانی دا حل ہے اے درود پاک ہر مصیبت دا حل ہے اے درود پاک پڑھیا کر ہر آفات و بلیات دا حل ہے خدا دی قسم نبی پاک تے درود پاک پڑھے گا اللہ بھی تیرے تے راضی ہوے گا اللہ دا پیارا محبوب بھی راضی ہوے گا اے درود پاک پڑھن دی برکت دے نال ایک مقروض دا قرضہ ادا ہو گیا درود پاک پڑھن دی برکت دے نال اج مرنے تو بعد کالا سیاہ چہرہ دودھ نالوں زیادہ سفید ہو گیا درود پاک پڑھن دی برکت دے نال اس لڑکی تے اور باقی قبر والیاں تے عذاب نو اللہ پاک نے دور کر دیتا پھر میں کیوں نہ آکھاں مشکل جو سر پہ آ پڑی آقا تیرے ہی نام سے ٹلی مشکل کشا ہے تیرا نام صلی علی نہیں بھی اے نبی پاک دے درود ہے تے گونج پہ جانی چاہیے مسجد دے اندر جڑا آگے تک بھی چپ رہا وہ بھی بولے آخو صلی محمد مشکل جو سر پہ آ پڑی آقا تیرے ہی نام سے ٹلی مشکل کشا ہے تیرا نام صلی میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں قبر دے اندر درود پاک پھینٹا دے رہا ہے خدا دی قسمیں اے کل قیامت دا دن ہوئے گا کل قیامت والے دن بھی نبی پاک علیہ السلام تے پڑھیا ہوا درود پھینٹا دے گا میرے پیارے کریم آقا دی حدیث مبارکہ ہے میرے آقا نے فرمایا او لوگو فرمایا قیامت دیاں تلخیاں قیامت دیاں سختیاں تے قیامت دیاں مشکلاں درود پاک پڑھن دی وجہ تو اللہ پاک دور فرما دے گا ایک روایت بڑی پیاری ملتی ہے حضرت پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں قیامت دا دن ہوئے گا اج نفسی نفسی دا عالم ہوئے گا جنتی جنت وال جا رہے ہوں گے جہنمی جہنم وال جا رہے ہوں گے میرے نبی پاک دا ایک امتی اج جہنم والوں جا رہے فرشتے جہنم والوں لے کے جا رہے ہوں گے جناب آدم علیہ السلام دیکھ کے کہنے گے یا محمد آگو صلی اللہ حضرت پیارے آدم علیہ السلام میرے پیارے کریم آقا علیہ السلام نے پکاریں گے یا محمد میرے کریم آقا علیہ السلام فرمانے گے بولیں گے میرے کریم آقا علیہ السلام جواب دیں گے حضرت جناب آدم علیہ السلام کہیں گے اے پیارے محمد تھوڑا امتی فرشتے اج جہنم والوں لے کے جا رہے ہیں تھوڑا امتی جہنم والے پاسے جا رہے ہیں خدا دی قسم روایات وچ آندا ہے میرے کریم آقا علیہ السلام جلدی نال اٹھن گے تیز تیز قدماں دے نال میرے آقا چلن گے تیزی دے نال میرے آقا چلدے چلدے اپنے اس امتی دے کول جان گے اور جا کے فرشتیاں نوں کہن گے او فرشتیو میری امتی نوں کدھر لے کے جا رہے ہو فرشتے بولن گے یا رسول اللہ اسی اللہ دے حکم دے نال اس بندے نوں جہنم والے پاسے لے کے جا رہے ہوں اے نامہ اعمال دے اندر گناہ زیادہ نے نیکیاں گھٹ نے میرے پیارے کریم آقا علیہ السلام فرمان گے نہ لے کے جایا جے میرے اس امتی نوں واپس میزان تے لے کے جاؤ اللہ تبارک و تعالی دی بارگاہ چوں آواز آئے گی او فرشتیو جویں میرا یار کہہ رہا ہے اوویں کر لو اس امتی نوں دوبارہ میزان تے لے کے جایا جائے گا ترازو تے لے کے جایا جائے گا او دے اعمال دوبارہ تولے
جان گے جدو اعمال دوبارہ تولے جان گے وہ گناہاں والا پلڑا بھاری ہو جائے گا نیکیاں والا پلڑا ہولا ہو جائے گا پھر میرے آقا کریم علیہ السلام اپنی جیب مبارک دے وچوں اپنی آستین مبارک وچوں میرے کریم آقا علیہ السلام ایک کاغذ دا سفید ٹکڑا کڈن گے او دے نیکیاں والے پلڑے تے رکھ دین گے او نیکیاں والا پلڑا بھاری ہو جائے گا گناہاں دا پلڑا ہولا ہو جائے گا نیکیاں دا پلڑا بھاری ہو جائے گا میرے کریم آقا علیہ السلام ویکھن گے جدوں نیکیاں زیادہ ہو گئیاں حکم ہوے گا اس بندے نو جنت والے پاسے جنت والے جنت وچ لے کے چلے جاؤ حضرات گرامی او بندہ کہے گا نا نا اگے جنت وچ نہیں جانا جس سونے نے میرے تے کرم نوازی فرمائی ہے میں اس سونے دیاں ایک نال ایک دو گلاں کراں اج او امتی میرے نبی دے قدماں وچ آ جائے گا آ کے کہن لگے گا سرکار اج میں جہنم والے پاسے جا رہا سی سونیا میرے تے کرم نوازی فرمائی ہے لج پالا کا تسی کون ہو میرے آقا کریم علیہ السلام فرمان گے میرا نام محمد ہے میں تیرا نبی ہوں حضرات گرامی قدماں وچ ڈیکے عرض کرے گا سونیا میرے نیکیاں دا پلڑا کیویں بھاری ہو گیا میرے آقا فرمان گے اے میرے امتیا جیڑا کاغذ دا ٹکڑا میں تیرے نامہ اعمال دے اندر اج نیکیاں والے پلڑے تے رکھے آئے جیڑا تو درود میرے تے پڑھدا رہیا ہے اور میرے تے پڑھیا ہویا او درود فرمایا وہ درود پاک دی برکت دے نال اللہ تبارک و تعالی نے کرم نوازی فرمائی او درود جڑا دنیا تے پڑھدا رہیا نا اے او درود پاک ہے جڑا ترازو وچ آیا نیکیاں دا پلڑا بھاری ہو گیا حضرات گرامی کل قیامت والے دن بھی حضور تے پڑھیا ہوا درود کم آئے گا اگلے جمعے انشاءاللہ میں او موضوع بیان کراں گا جڑے درود نہیں پڑھ دے نبی پاک علیہ السلام تے درود پاک نہیں پڑھ دے نہ پڑھن دی کتنی مذمت ہے اور نبی پاک علیہ السلام نے کتنی ناراضگی دا اظہار کیتا ہے اگلے جمعے انشاءاللہ عنوان ہوے گا وما علیہ الا البلاغ